حاجی صاحب نے سانبھیا ہویا اس اڈے نوں۔ ہاں جی، ساڈے کول ساہیوال 53 جی ڈی۔ نانی ضلع ساہیوال دا پنڈ ہے، اوتھوں دے رہائشی نے۔ ہاں جی، مہربانی جی۔ حاجی محمد صاحب بڑا اس اڈے نوں سانبھے ہوئے نے تے بڑا پیارا اڈا تسی ویکھ رہے نے۔ میرے نال شرط لا، ایتھے تیری کسے نال گل کروا دے، اوہناں نمبر بول دتے۔ ویڈیو کال کر تے وکھائیے۔ ویڈیو کال کر لے، تینوں وکھا دیاں فیر۔ واہ جی۔ السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ روزانہ گاؤں کے ولاگ اور رہن سہن دیکھنے کے لیے ساڈے چینل نوں سبسکرائب کر لو۔ اج دا ولاگ وچ میں ایتھے بہادر نگر، ضلع اوکاڑہ آ پہنچیا، مال مویشی منڈی۔ دودھ دی تے خوبصورتی دی ایتھے ہو رہی ہے تے اج دے ولاگ میں تہاڈی خدمت وچ انہاں مویشیاں دا ولاگ بنا کے بھیجنا۔ راوی نیلی دے سڈے تے واڑے وچھے جیہڑا ہے نا ساہیوال نسل دے تے چولستانی نسل دے، اوہناں دی نمائش ہو رہی خوبصورتی دی۔ تے آؤ چل کے ولاگ بنانے۔ لیٹ ہو گیا یار تسی، کٹیاں دا مقابلہ تاں کل دا شروع ہویا، اج فائنل ہو گیا سویرے 8 وجے۔ میرے نال شرط لا، ایتھے تیری کسے نال گل کروا دے، اوہناں نمبر بول دتے۔ ویڈیو کال کر تے وکھائیے۔ ویڈیو کال کر لے، تینوں وکھا دیاں فیر۔ واہ جی۔ وچھیاں دا شروع ہے۔ وچھیاں دا شروع جے، کوئی وچھا وی رجسٹریشن تاں کردے نہیں پہلاں۔ سپیکر چیک کرو سر۔ بس، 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 نہ، نہ، نہ کچھ کرو، نہ کچھ کرو، پیار نہ، پیار نہ کرو۔ تھوڑا پچھے ہو جاؤ یار، پچھے ہو جاؤ۔ اک جنا پچھے ہو جاوے، اک جنا اگے ہو جاوے۔ آہ ساڈی راوی دا سنڈا جیہڑا ہے نا، ماشاءاللہ بڑا خوبصورت ہے۔ ایہہ تسی ویکھ رہے نے، بڑیاں چٹیاں اکھیں والا تے بڑا اچا قد اس تے بڑی ایہہ لمبائی تسی ویکھ رہے نے، تقریباً 8-9 فٹ لمبائی ہے ایہدی۔ تے تھلے ٹوکن نمبر لگے ہوئے نے۔ کل پاون لگیا، نہیں پاون دتا اس۔ چونیاں؟ ایہہ بھائی ہوری چونیاں توں سڈا لے کے آئے نے، ماشاءاللہ بڑا خوبصورت۔ اچھا۔ رنگ چوں باہر ہو جاؤ میرا بھائی، مہربانی۔ روڈ شاید وقت تقریباً روڈ دے اُتے ہی پنڈ۔ روڈ دے اُتے۔ ہاں جی، ہاں جی، بالکل، بالکل۔ اوہی کارپیٹ روڈ دریا تے۔ اوہنے تے تنویر شہید لکھیا۔ حاجی محمد بگیلا جیہڑا ہے نا، 53 جی ڈی چوں سڈا جیہڑا نا بڑا خوبصورت ہے، ماشاءاللہ، شاہ کالا۔ تے بڑا موٹا سانبھے ہوئے نے حاجی محمد بگیلا۔ مہربانی سر۔ ایہہ تسی ویکھ رہے نے حاجی محمد بگیلا پچھے سڈا لیائی کھڑا ہے۔ ساڈے 53 جی ڈی ساڈے گاؤں دے نیڑے ہے۔ حاجی محمد بگیلا لہندے پنجاب توں، ساڈا پنجاب راوی دا مشہور سڈا حاجی محمد بگیلا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ حاجی صاحب، کی حال ہے؟ ہور بھائی، ٹھیک ہو؟ ماشاءاللہ۔ 51۔ ماشاءاللہ، انشاءاللہ اپنا جیتے گا۔ انشاءاللہ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اتھوں 1 کلومیٹر، اس نہر والے پل توں 1 کلومیٹر والا اپنا 53 جی ڈی۔ جے سامنے جاسو تو اڈا آ جاندا اپنا کوڑے شاہ دا جی۔ اوہدی بیک سائیڈ تے پنڈ ہے۔ ماشاءاللہ، سڈے دی پٹھے دی چوڑائی تسی ویکھ رہے نے تے قد ماشاءاللہ ساریاں سڈیاں توں اچا وی ہے تے ماشاءاللہ موٹا وی ہے۔ حاجی صاحب نے سانبھیا ہویا سڈے نوں۔ ہاں جی، ساڈے کول ساہیوال 53 جی ڈی۔ نانی ضلع ساہیوال دا پنڈ ہے، اوتھوں دے رہائشی نے۔ ہاں جی، مہربانی جی۔ حاجی محمد صاحب بڑا سڈے نوں سانبھے ہوئے نے تے بڑا پیارا سڈا تسی ویکھ رہے نے۔ 121 نمبر، ٹوکن نمبر لگا ہویا۔ آہ گندا دوآ لا لو نا۔ آہ ناپو علی۔ ایہہ اوتھوں اپنے پنڈ دا لاگے اے۔ ساڈا محمد حاجی صاحب جیہڑا ہے نا، اج ایتھے بہادر نگر جانوراں دی، مویشیاں دی تے دودھ دی تے خوبصورتی دی منڈی لگی ہوئی اے تے ساڈا جیہڑا نا حاجی محمد بگیلا، ایہنے ایتھے لے آندا ساڈا۔ ایہہ تسی ویکھ رہے نیں ماشاءاللہ، ایہہ ساری منڈی چوں ایندا قد وی ایہہ زیادہ وڈا اے تے ماشاءاللہ موٹا وی اے تے شاہ کالا اے، ایہہ بالکل شاہ کالیاں اکھیں وی اے تے لمبائی تسی ویکھ لو ساڈے دی، ماشاءاللہ لمبائی بہت زیادہ اے۔ ایہہ ساڈے لہندے پنجاب توں، پنجاب راوی دا ساڈا سڈا اسی تہانوں وکھا رہے ہاں۔ تے ماشاءاللہ سانبھے ہوئے نیں حاجی صاحب ہوراں نے۔ تے اوہ پچھے باقی دے بھائی ہوری ایہہ سڈے جیہڑے نا لئی آندے نیں، مختلف جیہڑیاں جگہاں توں، مختلف تھاواں توں بندے ایہہ سڈے لے کے آ پہنچے نیں۔ بھائی ہوری مسیں سڈے نوں نا نپ کے کھڑے نیں، کیوں جو سڈے لڑدے وی ہن بعض اوقات۔ جیہڑا ہے نا دور دور نپی کھڑے نیں اپنی ہمت نال، اپنی طاقت نال۔ سڈا کوئی نہیں قابو ہونا۔ ہاں، نس کوئی نہیں پائی۔ اوہ سڈے کمپیٹیشن کرنا ہی نہیں، اوہ سڈا ساڈے دا ہے۔ تے اوہ پرلے پاسے ڈگے کھڑے نیں۔ ہو جانا، ادھر ہو یار، اس پاسے جا۔ اوہ جیہڑا نا تیرے سوال گئے، بڑا ایہہ بہادر نگر جیہڑا ہے نا، ضلع اوکاڑہ دے وچ نمائش منڈی لگی ہوئی ہے تے اسی اوتھے آ پہنچے ہاں پنجاب راوی نیلی دے تے چولستانی گائیں تے مجھاں تہانوں اج دکھاواں گے۔ تے ایہہ تہانوں اسی ایہہ سڈے وکھا رہے ہاں بھئی سڈیاں دی نمائش جیہڑا ہے نا ایہہ جاری ہے تے ایہدے وچ ہن ویکھنے آں بھئی کیہڑے نوں اول نمبر ملدا ہے تے کیہڑے نوں دوم ملدا ہے تے کیہڑے نوں سوم ملدا ہے۔ افسر جیہڑے ہن چیک کر رہے نیں خوبصورتی سڈیاں دی تے قد تے لمبائی۔ ایہہ ساڈے گاؤں دے ایہہ نالوں آئے نیں حاجی محمد بگھیلا سڈا لے کے تے بڑا ماشاءاللہ خوبصورت تے بڑی ایہہ لمبائی وچ تے بڑا سانبھے ہوئے نیں حاجی صاحب ہوراں۔ ایہہ تسی ویکھ رہے نیں۔ پتو۔ اچھا۔ تیجی یونیورسٹی فیصل آباد۔ اچھا۔ چوتھی شیخوپور۔ ہاں۔ پنجویں، دو شیخوپور۔ دو شیخوپور۔ اج چھیویں تے بہادر نگر فارم۔ ایہہ یعنی کہ پچھلے 2024 دے وچ پچھلی پنج نمائشاں جتیا۔ لگاتار توں ہی، ہر سال توں ہی۔ ہر سال توں۔ 22 لا دا جی۔ 22 لا دا۔ ہاں، 2022 لا دا نمائشاں جیہڑا نا محمد علی صاحب دا، حاجی محمد دا، ایہہ سڈا جیہڑا نا جت رہیا ہے۔ تے ایہہ ضلع ساہیوال ہے۔ اصغر جیہڑا نا، اصغر۔ ہاں، میاں۔ نہیں، نہیں، ہاں، میاں۔ افسر صاحب آ رہے نیں، نال نال چیک کر رہے نیں، نال نال پوائنٹ لکھ رہے نیں سڈیاں دے۔ ایہہ سڈا جیہڑا نا، ایہہ نیلی توں آیا ہے۔ ایہہ نیلی دا سڈا اسی تہانوں وکھا رہے ہاں تے ایہہ نال ہی ایہہ راوی دا سڈا جیہڑا نا کھڑا ہے۔ ایہہ تسی ویکھ رہے نیں۔ ٹردے ٹردے اتے۔ باجی، تھوڑا جیہا ٹر۔ کردے جی، کردے۔ مال مویشی 2025 خوبصورتی دا جیہڑا ہے نا، اج 19 تاریخ نوں ایتھے لگی ہوئی ہے بہادر نگر، خوبصورتی جانوراں دی۔ ایہہ سڈے تسی ویکھ رہے نیں، کوئی ایہہ راوی دے نیں، کوئی نیلی دے نیں۔ بھئی، ایہہ راوی دا ایتھوں ہی ہے؟ ایہہ وی راوی دا تسی ویکھ رہے نیں سی۔ جٹ صاحب، اک جھوٹا باہر بھجیا دا، ڈردا، اوہنوں اوتھے وزٹ کرا دیو۔ کافی سارے لوک جیہڑا نا کافی ساریاں جگہ تھاواں توں آئے نیں نمائش ویکھن وی، تے سڈھیاں والے مالک وی نال نال جیہڑا ہے نا آپدے سڈھے دی جیہڑا ہے نا سیوا کر رہے نیں، خوبصورتی نوا دھوا کے تے اوہنوں چوپڑ کے لے آندے نیں، تسی ویکھ رہے نیں۔ حاجی محمد بگھیلے دے سڈھے تے افسر صاحب آ گئے نیں، چیک کر رہے نیں۔ 1321 جی، 1321۔ دس کاسی، کیہڑا ہیگا؟ اوہ اگے جی۔ 13۔ ایہہ دس کاسی۔ منہ ایدھر نوں کر لو سوہنیا، منہ ایدھر نوں کر، تصویراں آ ہی نئیں تیریاں۔ تصویر دا نہ فکر کر۔ نہیں، نہیں جی، تصویر تے جیویں تسی آکھو۔ زبردست۔ جیویں تہاڈے۔ جج صاحب چیک کر رہے نیں۔ بھائی جی، ہن بھائی نوں کیا کر لوے یار۔ 1321 جی، 1321، 1321 جی۔ 1321 دے بارے۔ 1321 ٹوکن نمبر ہے گلے پیویا سڈھے دے۔ ایہہ حاجی محمد بگھیلے دے سڈھے the number جیہڑا ہے نا، 1321 ٹوکن نمبر۔ تے جج صاحب ایہدے پوائنٹ لکھ کے اگے چلے گئے نیں۔ اگے دوسریاں دے ایہہ سڈھیاں دے جیہڑا نا نمائش ہو رہی ہے، پوائنٹ لکھ رہے نیں، چیک کر رہے نیں اگے پچھے ٹور کے سڈھے نوں۔ تے ایہہ جج صاحب، تن جج صاحب پھردے نیں تے ایہہ پوائنٹ دے رہے نیں۔ ایہہ سڈھیاں دے جیہڑا نا راوی تے نیلی دے سڈھے نیں۔ ایہہ سڈھا ساڈا جیہڑا نا، ایہہ ساڈا راوی دا سڈھا ہے، بڑا مشہور سڈھا۔ کئی جگہ توں تے کئی تھاواں توں، کئی ضلعیاں دے وچوں نمائش جیہڑا ہے پہلے اول انعام ہے چک کے آئے نیں۔ درجن دا بھائی جان، مہربانی رکھے تو پچھے بھی دیکھنا ہے۔ جانور ڈریا۔ افسر صاحب چیک کر رہے نیں بئی ایہدی چوڑائی تے ایہدا قد جیہڑا ہے نا، ایہہ ویکھ۔ قد تے ایہہ جیہڑی ایہدی گولائی ہے نا پٹھے دی، ایہہ پٹھا چیک کر رہے نیں بئی ایہہ کنا انچ چوڑا ہے، کنا انچ گول ہے، کنی اچائی دے ایہدے پٹھے نیں۔ افسر صاحب چیک کر رہے نیں۔ تے ایہدا جیہڑا پیو سی، ماں کنا ددھ دیندی رہی؟ اسی تے باڑے پٹھے۔ ہاں، کنا؟ 10 سیر۔ اک ٹائم the? 10 سویرے، 10 شام۔ تہاڈے کول کنی دیر رہی ہے؟ اوہ ہن وی جی ہے۔ کنویں سوئے؟ ایہہ تقریباً چھیویں ہن ہو گئے۔ ایہہ کنویں سوئے دا؟ تریے دا ہو گیا۔ تریے دا تے ادھروں پنجویں، چھیویں تے ایہہ تریے دا کنواں ہو گیا؟ ایہہ تے گل ہے، مینوں پک نہیں ہے۔ ایہہ پہلے دا، ایہہ جی پہلے۔ پہلے۔ ہاں، تقریباً مہینے توں اتے ہے۔ 8 سال توں اتے۔ اوہ چھو گیا۔ بابا جی، اسی ڈنگر ڈاکٹر وی نال، میں گجر وی۔ وزن دسو۔ تہاڈے سامنے۔ وزن 900 کلو ہے۔ نہیں، نہیں، پہلے میں اندازے نال دسیا، اوہ چھو کردے نیں۔ 10 من تے 400 کلو ہوندا ہے تے روز دسدا ہے۔ ایہہ 1000 کلو دے لاگے ہونا۔ ہاں جی۔ 80 بڑی زیادہ۔ شوق واسطے رکھے، اگے ملائی وی کراندے؟ ملائی بہت زیادہ کرانے ہیں۔ نہ، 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 فری بریڈ، فری بریڈ۔ اپنے کول کنے آ رہے؟ تقریباً 40 توں 50 مجھاں ہیں۔ کیہڑے علاقے توں آئے ہو؟ ساہیوال۔ ایہہ دیکھیے، ایہدی اکھ دے اتے ایہہ رنگ، ٹھیک ہے نا؟ ایہہ دس is not really, ٹھیک ہے نا؟ اور اس توں علاوہ ایہدا منہ دی تھوڑی جیہی لمبائی اتنی کم ہے۔ ناٹ گاڈ، آئیڈیل بل ہے۔ ایہہ لہندے پنجاب دی ایہہ نمائش ہے، ضلع اوکاڑہ دی، ایہہ بہادر نگر۔ اج ایہہ سڈھاں دا جیہڑا ہے نا نمائشی مقابلہ ہے خوبصورتی دا، سڈھیاں دا۔ مختلف تھاواں توں بھائی ہوری سڈھے لے کے آئے نیں، مختلف جگہاں توں۔ تسی ایہہ ویکھ رہے نیں سڈھے۔ بھائی، آپ باہر چلو۔ ہور کی حال ہے؟ ٹھیک ہو؟ آؤ جی مہر صاحب، یاسین کی حال؟ ہور ٹھیک ہو؟ تھوڑا پریڑے اج ہی رکھی وے نا۔ بس بھائی۔ مہر صاحب وی آ جایا۔ ہور مہر صاحب؟ شکر اللہ دا، تسی سناؤ؟ ماشاءاللہ، اپنا سڈھا۔ اللہ خیر کرے سی۔ جتے گا انشاءاللہ۔ جیہڑی ایہدی ہے نا خوراک، ایہہ دسے گی، ہاں۔ اتوں میں ڈھگے آنے نیں۔ ہاں، ڈھگیاں دا ہی مقابلہ مہر صاحب۔ اچھا۔ سڈھیاں دا تاں ہی کوئی۔ اچھا۔ چلو۔ سڈھیاں دا مقابلہ ہی کوئی۔ سڈھے ہیں تھوڑے۔ آئیے۔ واڑے بڑے بڑے۔ ہاں؟ واڑے بڑے بڑے۔ اچھا۔ پے گئی۔ دویاں نوں خراب پیا کردا۔ ایہہ سڈھے دی نا بالکل لوئی جیہڑی ہے نا، کٹی ہوئی ہے۔ دونوں سڈھے کیتے نیں۔ آ ہو گیا، آ ہو گیا، آ ہو گیا۔ اوہنوں پراں لا جا، دویاں نوں خراب کردا پیا، تمبو ہی ڈیگ گیا۔ آ ہو گیا۔ آہ مڑ گیا۔ فتیانہ صاحب۔ ہور ٹھیک ہو؟ ایتھوں دا راوی دا؟ نیلی دا؟ عارف والے توں۔ بھائی ہوری عارف والے توں سڈھا آپدا لیائے نیں نمائش واسطے۔ ماشاءاللہ موٹا وی ہے تے خوبصورت وی۔ تے عارف والے توں ایہہ جیہڑا نا نیلی دا سڈھا وکھا رہے نیں۔ ایہہ نیلی تے راوی دے ایہہ دو تھاواں دے جیہڑا ہے نا، ایہہ سڈھے ایتھے آئے ہوئے نیں تے ایہہ تسی ویکھ رہے نیں نمائش وچ ٹور رہے نیں، اگے اگے ٹور رہے نیں تھوڑا۔ افسر صاحب جیہڑے نیں پوائنٹ دے رہے نیں، اگے اگے ٹور رہے نیں سڈھیاں نوں۔ میلہ مویشی بہادر نگر، ضلع اوکاڑہ اج لگی ہوئی ہے۔ ڈاکٹر دی انٹری ہوئی اندر۔ ملدا پیا۔ ساہیوال دسو یار، نور شاہ دا۔ نور شاہ نوں جاندا ہی کوئی۔ نہیں، نہیں، آپ دے چک دا ناں دسیا تے ساہیوال وا۔ ساہیوال گل۔ کوئی نہیں جاندا۔ حاجی سچا ہے۔ نہیں، نہیں، نور شاہ بدمعاشی ہے۔ بابا جی، ہن میں سد لینا۔ اگے تہانوں بلا رہے نیں۔ کون جی؟ افسر صاحب اگاں بلا رہے نیں۔ ساڈا جیہڑا اگے بلا رہے نیں تہانوں، حاجی ہوری۔ اک، دو، تن، چار، پنج، چھ، ست تے اٹھ سڈھے آئے نیں۔ نوواں جیہڑا نا سڈھا وچوں اوہ مل گیا ہے ڈر کے۔ تے اس نمائش دے وچ جیہڑا نا نو سڈھے آئے ہوئے نیں۔ تے ویکھیے بئی کیہنوں پوائنٹ ملدا اے، اول تے کیہنوں دوم تے کیہنوں سیوم۔ بڑا پسند آتی۔ اک منٹ، پچھے ڈاکٹر پھیرنی جگہ یار، کر، کر، کر۔ ایہہ 1361 ٹوکن نمبر ساڈے لگا ہویا۔ ایہہ اگے اگے بھائی ہوری ٹور رہے نیں۔ شاہ صاحب، کی حال نیں؟ افسر صاحب چیک کر رہے نیں۔ حاجی دا سڈا جیہڑا ہے نا، اوہنوں 1321 نمبر لگا ہویا۔ ایہہ تسی ویکھ رہے نیں۔ سدھا کر کے کھلار یار۔ پچھے کر تھوڑا جیہا۔ تھوڑا جیہا پچھے کر۔ پچھے کر، ہور پچھے کر۔ ہاں جی، تھوڑا جیہا ایتھے۔ نہیں، نہیں۔ ہاں جی، تیری ویڈیو بن۔ ہتھ چھڈ، ہتھ لا لا۔ ہاں جی، اراں، اراں ویکھ۔ ہاں جی، تیرا فوٹو لانا، اراں ویکھیں۔ بس ٹھیک ہو گیا۔ ہاں جی، ایہہ اپنیاں مجھیں دی نسل دا ہے؟ اپنی، اپنی جی۔ ذاتی؟ ذاتی اپنی۔ ذاتی جی، جیہڑیاں حاجی صاحب مجھیں رکھدے نیں، اوہناں دا ایہہ سڈا ہے۔ ایہہ اس توں پچھاں جیہڑی تہاڈی مجھ جیہڑی دا ایہہ پھال ہے، اس توں پچھاں کنے پھال؟ موجود ہے۔ موجود ہے؟ موجود ہے۔ تے ایہہ کتواں مطلب ایہہ پھال ہے؟ پہلی دا جی۔ پہلی دا؟ پہلن مجھ۔ پہلن مجھ دا ایہہ پہلا بچہ ہے، ایہہ سڈا جمیا تے ایہنے ماشاءاللہ سانبھیا ہے بڑا اچھے طریقے نال، بڑی خوراک دتی نیں۔ تے ایہہ راوی نسل دا ہے نا؟ راوی نسل دا سڈا تسی ویکھ رہے نیں۔ تے حاجی صاحب 53 جی ڈی توں، ایہہ ضلع ساہیوال ہے۔ کجھ وی نہیں کراں گے۔ ماشاءاللہ بڑا پیارا سڈا لگ رہیا ہے تے پتہ لگدا سی۔ ہاں جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ مبارک ہووے حاجی۔ خیر۔ اچھی آواز آ رہی ہے۔ گیلے کمپنی دا ہے۔ گیلے۔ شاباش۔ پچھے نا ایکشن دی گل کر لے، من جائے ٹھیک، نہ منے تے آ جائے بس۔ ایہدا زیادہ بابا جی۔ ایہہ بہادر نگر جیہڑا ہے نا، ضلع اوکاڑے دی ایہہ نمائش منڈی جیہڑا ہے نا، خوبصورتی ایہہ لگی کھڑی ہے سڈیاں دی اج۔ تے تسی ویکھ رہے نیں، ایہہ راوی دا سب توں مشہور سڈا حاجی محمد بگیلا اوہناں دا، تھانہ نور شاہ، ضلع ساہیوال، راوی لہندی، ڈونگھی راوی چوں لہندے پنجاب توں اسی تہانوں سڈا وکھا رہے ہاں۔ بڑا مشہور سڈا ہے حاجی محمد بگیلے دا تے بڑی تھاواں تے بڑیاں ضلعیاں چ جیہڑا نا نمائش دے کپ جت کے آیا اول انعام دا۔ اک آ جی ہن آپاں دو جیہڑے نا چولستانی داند، اوہ رکھنے نیں۔ فارم تے ہوندے نے، چنگے نہیں لگدے۔ میں حاجی دا دوست بھائی ہاں۔ ٹھیک ہے۔ مڑ آپاں تصویر آئے او ساڈا ٹریندے پئے نیں اس طرح۔ سر جی۔ ایہدے وچ آ جاندے نیں۔ ہاں۔ کوئی نہیں چڑھیا ہوندے، بناؤ یار۔ ڈاکٹر صاحب مصروف سی، میں سلام نہیں کر سکیا کل وی۔ اوہ آہندے ایہدے وچ آ جاندے۔ اوہ وچ آ جاندے۔ تن ہی نیں۔ تن بچے پچھاں؟ ہاں، پنج سڈے کٹے گئے نیں، تن سڈے بچے نیں، تیسریاں چ ساڈا نمبر آ رہیا اے۔ امید رکھنے آں کہ اللہ کرسی سانوں جیہڑا ہے نا، تھوڑا جیہا پچھاں رہو۔ اگے لے جا، تسی وی اگے لے جاؤ۔ فرسٹ سیکنڈ کرو نیں۔ کرو گے۔ First, second. نہیں، غصہ کیوں؟ 1361۔ اوہ تے ساڈی زراعت دی جیت ہے جی۔ افسر صاحب فیصلہ کر رہے نیں، انعام دے رہے نیں، پتہ نہیں فرسٹ کیہڑا اے تے سیکنڈ کیہڑا۔ جج صاحب جیہڑے نیں مشورہ کر رہے نیں، فرسٹ کیہڑا اے تے سیکنڈ کیہڑا۔ ایہہ کٹا کھل گیا۔ نکیا، کنے دا جھوٹا اے؟ جی بھائی صاحب۔ کیہدا جھوٹا اے؟ میرا۔ کی ناں تیرا؟ زین العابدین۔ کتھوں آیا؟ جکھڑ چوک۔ جی بھائی صاحب۔ اور سڈے جیہڑے کٹے گئے نیں، اوہ ڈالے چ چڑھا رہے نیں بھائی ہوری۔ اٹھاں سڈے، نو سڈیاں دے وچوں ایہہ تن سڈے بچے نیں جیہڑیاں نوں پوائنٹ مل رہے نیں۔ جج صاحب فیصلہ کر رہے نیں۔ آرام نال، آرام نال۔ اوہ بھائی ہوراں نوں افسر صاحب حکم دتا بھئی ایدھوں دی سڈا واپس لایا، یا تاں اوہنوں کٹو ہن تے یا اوہنوں فرسٹ انعام دے ہن، دوواں گلاں چوں اک گل اے۔ ایہہ دو سڈیاں دے سامنے اوہ اگے لئی جا رہیا اے، پتہ لگ جاندا اے ہن کی کردے نیں۔ ساڈے گاؤں دے نال 53 جی ڈی، ضلع ساہیوال، ایتھوں ساڈا حاجی محمد بگیلا صاحب لے کے آئے نیں۔ بریک لا، بریک لا۔ میں کہہ رہا، 1 منٹ بریک لاؤ۔ کلیئر کرو نا۔ اعلان اس واسطے کر رہے ہیں۔ 1 منٹ جی، اعلان پچھے بلا۔ حاجی محمد۔ حاجی محمد دا پورا جی خوبصورتی چ دوسرے نمبر تے آیا اے پنجاب وچ۔ اس طرح نہیں لے جانا، اس طرح کیوں لے جانا؟ ایہہ تہاڈی مرضی، تسی۔ سر، گل سنیے نا سر، 1 منٹ۔ سڈیاں نوں ہن اول، دوم تے سوم انعام، پوزیشن مل رہی فرسٹ، سیکنڈ، تھرڈ دی۔ ایہہ فرسٹ آ رہیا اے سڈا جیہڑا اے نا ایہہ۔ مبارک ہوئے۔ مبارک ہوئے۔ تھوڑا پچھے ہو جاؤ لالا۔ لو جی، غلام رسول دا بل اے۔ چوہدری صاحب، کی نام اے ایہناں دا؟ میں جان کے، ہاں جی۔ ایہناں دا نام کی اے؟ غلام رسول۔ غلام رسول، ہاں جی، غلام رسول۔ غلام رسول دا جیہڑا اے نا، بل پہلے نمبر تے ہے خوبصورتی ساری ورائٹی دے مقابلے۔ 1391 بل دا نمبر ہے غلام رسول صاحب دا۔ عارف والا تو۔ چودھری لیاقت جٹ صاحب عارف والا، اوہناں دا ایہہ بل ہے۔ پہلا نمبر بہادر نگر کمپٹیشن 2025، ماشاءاللہ، اللہ تعالیٰ مبارک کرے۔ 2025 پہلا نمبر، 1391۔ باہر لایا، باہر۔ السلام علیکم چودھری صاحب۔ وعلیکم السلام۔ مبارک چودھری صاحب۔ تہاڈا بل ماشاءاللہ جت گیا ہے۔ ایہہ دوسرے نمبر تے، تیسرے نمبر تے۔ ایہہ تیسرے نمبر والا نکل گیا ساڈا۔ دوسرے نمبر تے حاجی محمد دا بگھیلے دا ہے۔ چلو بھئی۔ اسی سر رفیق صاحب، ایہہ گل اسی نہیں مندے جی۔ ہاں۔ ججاں نوں میرے حوالے کیتا جاوے 2 منٹ واسطے۔ سیکنڈ تے تھرڈ پوزیشن تے تن پھڈے آئے نیں۔ عارف والے the first آیا ہے، حاجی محمد بگھیلے the second آیا ہے۔ پھڈا جیہڑا ہے نا، ایہہ کھڑا ہے۔ تے ہن بیل آنے شروع ہو گئے نیں، ڈھگے جیہڑے نا ساہیوال نسل دے۔ لہندے پنجاب توں، پنجاب راوی، تے بہادر نگر، ضلع اوکاڑہ دا مال مویشی دی خوبصورتی دا اج دا ولاگ ساڈیاں دا ایتھے میں ختم کرنا۔ تہاڈے کول تہاڈا اپنا ویر محمد اجازت، اپنا ڈھیر سارا خیال رکھنا، سانوں یاد رکھنا۔ کل ملاں گے نویں ولاگ نال۔ اللہ حافظ۔